لو میریو سنگیو تے بیلیو، ایہہ چیک کرو، ایہہ کی پیا ہوندا۔ سو ایہہ ماموں پاکستانی نے کیہڑا کم شروع کر دتا۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لو ہاں سنگیو بیلیو، ماموں پاکستانی اج تہاڈی خدمت وچ لے کے آ گیا اے۔ میرا دل کر رہیا سی اج تھوڑی جیہی کوکنگ کرن تے۔ تے جناب دیہاڑی کھادے سن چاول تے پیا سی تھوڑا جیہا لیم دا گوشت وچ وچ تکو۔ تے میں کڈھ لیا، دستی دا گوشت پیا سی۔ تے سرکار اج میں اینوں جیہڑا نا بنان لگا بڑے ہی اچھے طریقے نال۔ پہلاں میں کر لاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ دوستو، اج بڑی ہی سمپل جیہی بہترین دستی دا گوشت اج بنان لگا واں، بڑا ہی بہترین اور سمجھو بالکل سمپل مصالحیاں دے نال، کوئی ایسا تردد کرنے دی ضرورت نہیں ہے۔ ایہہ تک لو تسی کہ بھئی ایہہ دیکھو، ایہہ پیاز میں پا کے نا اینوں ہلکا گلابی کرنے واسطے رکھ چھوڑیا۔ پیاز گلابی ہو جائے گا، ہلکا جیہا لائٹ براؤن، تے اس توں بعد فیر اسی، ایہہ تک لو، ادرک، ٹماٹر، تھوم رکھیا جے تے ایہہ اسی پا کے وچ تے فیر اس بعد جیہڑا تہانوں نال نال سارا کجھ دسنے آں۔ کوئی ایسی گدڑ سنگھی والا کم نہیں اج ماموں پاکستانی کرے گا۔ بڑا ہی سمپل طریقے نال جیہڑا نا الحمدللہ اج میں تیار کر رہیا۔ اینوں میں کڑاہی نہ کہہ سکدا، اینوں تسی کہہ سکدے ہو کہ بھئی مٹن ہانڈی کہہ سکدے ہو تسی اینوں۔ اج تیار ہو رہی ہے مٹن ہانڈی، کیونکہ بھئی کڑاہی نہیں ہے، ایہہ مٹن ہانڈی تیار ہوئے گی بڑے اچھے طریقے دے نال، بڑی خوبصورت انداز دے نال انشاءاللہ۔ تے بس پیاز ساڈا تھوڑا جیہا گلابی ہو لوے تے انشاءاللہ تعالیٰ فیر اسی جیہڑا نا تہانوں نال نال دسدے آں ساری کہ اج ہانڈی اسی ماموں پاکستانی کنج بنائے گا۔ تے پیاز نوں ذرا گلابی ہو لین دیو تے فیر ماموں پاکستانی تہانوں دسدا وا۔ لو میرے مترو، چیک کرو، پیاز سارا براؤن ہو گیا جے، ہلکا جیہا میں پانی دا چھٹا کرایا۔ تے ہن جیہڑا نا جناب عالی، ایہہ چیک کرو تسی، ہلدی، نمک، سرخ مرچ تے سکا دھنیا تے باقی جیہڑا ٹماٹر شاٹر نے، بسم اللہ الرحمن، ایہہ سارے لوازمات وچ گئے جے۔ بسم اللہ الرحمن۔ لو جی، ایہہ ساریاں چیزاں پا کے نا، بسم اللہ الرحمن الرحیم، اینوں 2 منٹ اسی بھنی دیاں گے۔ اس توں بعد اسی جیہڑا نا ایہدے وچ، کی کہندے نیں، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ادھر دکھاؤ جی ذرا، میں تہانوں دکھانا، تکو جی۔ ایہہ سارا کجھ پا کے اینوں اسی 2 کو منٹ بھناں گے۔ اس توں بعد فیر اسی ایہدے وچ گوشت ایڈ کراں گے تے فیر اوہنوں بھنائی کراں گے چنگی طرح کر کے ذرا۔ ٹھیک ہے مترو۔ لو جی، جیہڑا نا 5 کو منٹ واسطے نا اسی مصالحے نوں تھوڑا جیہا ہلکا جیہا دم لا چھوڑیا ہے تے اس توں بعد اسی انشاءاللہ تعالیٰ جیہڑا نا، کی کہندے نیں اینوں، فیر ایہدے وچ گوشت ایڈ کراں گے۔ تک لو، ایہہ گوشت پیا ہے، ایہدے وچ اسی بعد چوں ایڈ کرنے آں گوشت۔ الحمدللہ، انشاءاللہ تعالیٰ۔ ایہہ گوشت اسی چنگی طرح واش کر لیا سنگیو۔ ایہدے چوں خون شون جتنا وی ہے سی، سارا اسی کڈھ لیا۔ تے باقی انشاءاللہ تعالیٰ تسی ویڈیو دے نال بنے رہو تے تہانوں جیہڑا نا 2 کو منٹ دے بعد، وقفے بعد ملنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، مصالحے نوں تھوڑا جیہا دم لایا سی میں ہلکا جیہا، تے اوہ اللہ کیتا کہ دم لگ گیا۔ تے جیہڑا جنا ہن اسی تھوڑا چھٹا چھٹا پانی نال کرائیے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مصالحے دی رنگت بڑی سوہنی ہو گئی اے۔ ادھر اگے آؤ جی، ذرا اگے آؤ، دکھاؤ، صحیح طرح دکھاؤ ذرا۔ ماشاءاللہ، چیک کرو تسی، مصالحہ کیسا بہترین کلر دا ہو گیا۔ الحمدللہ ثم الحمدللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ چسکے واسطے نا خالی اچار گوشت مصالحہ ایہہ وچ گیا، ایہہ وچ گیا اچار گوشت مصالحہ۔ بس چسکے واسطے، زیادہ اوہ نہیں میں کیتا کہ مطلب سمجھو کہ ماموں پاکستانی نے ایہہ کر چھوڑیا۔ نہ، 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 نہ۔ چسکے واسطے سنگیو، چسکے واسطے۔ نال نال پانی دا تروکا دینا پیا نا، تے مصالحہ لگے نا نال، ٹھیک ہے۔ مصالحہ چنگی طرح بھن جاوے تے فیر اسی مصالحے توں بعد جیہڑا نا ایہدے چ گوشت نوں ایڈ کراں گے انشاءاللہ تعالیٰ۔ بڑی مزے دی اج مٹن ہانڈی بنے گی۔ اگے آؤ جی، اگے آؤ، دکھاؤ ذرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ A few moments later. لو ہاں سنگیو، مسالہ ساڈا ہو گیا یس میس، تے ہن اسی مٹن وچ ایڈ کر دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ادھر آؤ جی، ادھر آؤ ذرا، اگے آؤ، اگے آؤ ذرا، دسو صحیح طرح ذرا کر کے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تکو لک چیک کرو تسی ہانڈی دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ۔ دوستو، ہن اسی مسالے نوں چنگی طرح بھنائی دیاں گے اللہ دے حکم نال۔ تے ہن ایتھے آن کے اسی تھوڑی جیہی کالی مرچ ایہدے چ ایڈ کراں گے، زیادہ نہیں، تھوڑی جیہی چسکے واسطے۔ بس، بس، بس۔ ہور کوئی آئٹم ہے وا؟ ایہہ پتہ نہیں کی ہے۔ ادھر مسالہ ساڈا پتہ نہیں کتھے گیا۔ گرم مسالہ کوئی نہیں پیا لبھدا، چلو لبھ لینے بعد وچ۔ ایہہ نال ساڈا گوشت نال لگ جائے۔ ماشاءاللہ، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی تھوڑا جیہا وچ گھیو ایڈ کراں گے، ہلکا پھلکا جیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس زیادہ نہیں، چسکے واسطے ذرا۔ بسم اللہ۔ تکیا جے، ہانڈی دیاں رونقاں چیک کیتیاں جے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چیک کراؤ جی، لک چیک کراؤ ذرا۔ اجے تے بھنائی پئی ہوندی اے، بھنائی پئی ہوندی اے مترو، اجے تے پارٹی اگے پئی اے۔ اج تہانوں دساں گا ماموں پاکستانی، اج ماموں پاکستانی تہانوں دسے گا کہ بھئی جیہڑا نا ہانڈی کس طرح پکائی دی اے مٹن۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہدی اسی بھنائی کراں گے چنگی طرح کر کے، بہترین قسم دی بھنائی کراں گے۔ اللہ خیر کیتی تے۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تسی رونقاں چیک کرو، ہانڈی دیاں رونقاں چیک کرو تسی۔ آکھو گے ماموں پاکستانی نے کہ بنا چھوڑیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ باقی تہانوں نال نال دسدا جاواں گے اپڈیٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ، تھوڑا جیہا نا پانی نال، ایہہ دو ہریاں مرچاں رکھیاں سن، ایہہ وی گئیاں جے وچ۔ بسم اللہ، بسم اللہ الرحمن۔ دوستو، اج مٹن ہانڈی بننی اے نا جیہڑی، تساں وی آکھنا بھئی ایہہ کیا چیز بن گئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمک شمک چیک کر لئیے۔ نمک تھوڑا جیہا گھٹ اے مترو، نمک کدھر گیا؟ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ بھنائی ہو رہی اے، بھنائی۔ بابا جی، بھنائی ہو رہی اے گوشت دی۔ بسم اللہ، بسم اللہ الرحمن، بسم اللہ الرحمن، بسم اللہ۔ لک تکاؤ جی، لک تکاؤ دوستاں سنگیاں نوں۔ لک تکاؤ، لک تکاؤ ہانڈی ذرا، اگے ہو کے، اگے ہو کے۔ ایہہ اپر چک کے تھوڑا جیہا۔ ایہہ ماشاءاللہ، ماشاءاللہ، کدے کدے منہ چ پانی آیا۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ جیلے سمجھو گوشت گھیو چھڈ دیوے نا، تے سمجھ لو کہ بھئی بھنائی کمپلیٹ ہو گئی اے تہاڈی۔ ہانڈی ساری سنگیو پکنی اوہدے اپر اے، بھنائی اپر۔ اس توں پچھے بس اے تھوڑا جیہا، تھوڑا جیہا چسکا۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ تھوڑا جیہا اسی گھیو ایڈ کراں گے وچ۔ ہانڈی دیاں رونقاں چیک کرو تسی۔ تسی سنگیو ہانڈی دیاں رونقاں چیک کرو تسی بس۔ تسی کہو گے کہ کیا بات ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ۔ تے دکھاؤ جی، اگے آؤ ذرا، اگے آؤ۔ لو جی، میں ہن ذرا چنگی طرح اینوں بھنائی کر لاں تے فیر تہانوں ملنا انشاءاللہ تعالیٰ۔ A few moments later. لو میرے مترو، ایدھر لگی جے سیٹی تے ایدھر اسی پکا رہے آں روٹیاں۔ ہائے ہائے ہائے، پھلکے وی نال تیار پئے ہوندے نیں، کیونکہ ہانڈی ہو گئی اے تیار۔ تے بس جیہڑا نا تھوڑا جیہا وقفہ رہ گیا، ایہہ کوئی 5-7 منٹ اسی اینوں دم دے لویے تے اس توں بعد اللہ خیر کیتی فیر تہاڈے نال بیک ٹو نارمل ملنے آں اسی۔ 1 hour later. لو میریو سنگیو تے بیلیو، چیک کرو، اوہ دھوئیں نے سارا کم، ہائے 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 ہائے۔ لو ہاں جی، میری بہترین جی مٹن ہانڈی تیار ہو گئی اے۔ میں نا کدے کدے منہ چ پانی آیا، مینوں ضرور دسیو۔ ہن میں اینوں ذرا تک لو، تیار ہو گئی اے۔ ہن میں اینوں ڈش آؤٹ کرنا تے فیر تہانوں دسنا۔ لو میریو سنگیو، ہانڈی ہو گئی اے تیار، اسی اینوں کرن لگے آں ڈش آؤٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے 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 ہائے۔ پورا ڈھابا سٹائل ہوئے گا۔ سنگیو، پورا ڈھابا سٹائل اینوں کہندے نیں۔ ایہہ تکو ماشاءاللہ، ماشاءاللہ، چیک کرو تسی، چیک کرو تسی سنگیو، پوری مٹن ہانڈی تیار ہو گئی جے، VIP luxury. ہائے ہائے، خوشبو تے اینی اے کہ میرا دل کردا اے کہ میں انج ای ساری منہ چ پا کے کھا جاں، پر میں تہانوں کھا کے دسنا ایتھے وی کیسی بنی اے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ تہانوں روٹیاں اساں تیار کیتیاں۔ بسم اللہ، ایہہ تے بڑی گرما گرم اے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے لو جی بائٹ بنا لئی اے ماموں پاکستانی نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، بڑی مزے دی اے، قسم لے لو۔ تے جنہوں جنہوں میری ریسپی پسند آئی اے، مٹن ہانڈی بناؤ، انجوائے کرو۔ تے لو you ہوگا۔ امید کرنا تہانوں میری ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔